ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله ربي أعوذ بك من همزات الشياطين وأعوذ بك ربي أن يحضرون أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا سامعین محترم، اللہ سبحانہ و تعالی دی حمد و ثنا دے بعد درود و سلام امام اعظم امام کائنات امام المرسلین
خاتم النبیین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھی۔ عزیز دوستو اور بھائیوں، انسان دے جسم دے اندر تمام بدن دے اعضاء چو ہر معاملے دے اندر مرکزی اور مین کردار انسان دی زبان دا ہویا کردا ہے۔ زبان دا اے لوتھڑا اور اے چھوٹا جہا زبان دا ٹکڑا انسان نو بڑیاں بڑیاں تھاواں تے بڑیاں بلندیاں تے عزتاں تے پہنچا دیندا ہے، اور اے ہوئی زبان دا لوتھڑا بڑیاں بڑیاں تھاواں تے بڑیاں بڑیاں جگہ تے بلندیاں تو گرا کے زمین تے ککھاں نالوں ہولیا کر دیندا ہے۔ یہ زبان ایک ایسی اللہ رب العزت دی طرفوں ایک نعمت انسان نو ملی ہے کہ اگر بندہ زبان دا استعمال اچھا کرے، زبان نو پاک رکھے تے صاف رکھے تے سچ نال لبریز رکھے، تو اس زبان دی وجہ کر کے اللہ رب العزت انسان نو قیامت نو کامیاب کر کے تے اپنی جنت دا پرونا بنا دے گا۔ اور یہ ہوئی زبان اسے نعمت دا اگر بندہ اچھا استعمال نہ کرے، گالیاں بکے، جھوٹ بولے اس زبان نال، زبان نو گندیاں رکھے، لوگاں تے الزام لگا کے زبان نو گندیاں کرے، اللہ نال شرک کر کے برے بول بول کے، تو ایسے زبان دی وجہ تو کل قیامت والے دن اللہ بڑے بڑے نیکاں دے بڑے بڑے عمل تباہ کر کے جہنم دا بالن بنا دے گا۔ دیکھن دے اندر زبان دا ایک ٹکڑا بڑا نرم ہے، اور ایدے اندر کوئی ہڈی نہیں، کوئی پتھر نہیں، کوئی رکاوٹ نہیں، مگر زبان ایڈی کڑوی تے ایڈی تیز ہوندی ہے۔ حضرت مولا علی شیر خدا رضی اللہ تعالی عنہ آپ دا قول ہے، فرمایا کہ تیر تے نیزیاں دے زخم مل جاندے نے، پرے جاندے نے، زبان تے زخم نہیں پرے جاندے۔ آئیے اج دے خطبہ جمعہ دے اندر اس بات تو آگاہ ہو کے چلے جاؤ کہ ازاں جدوں جویں دل کردا جتھے بہ کے جویں دی مرضی گل کر دینے آ،
جتھے مرضی بہ کے گالیاں، جتھے مرضی بہ کے لمبے لمبے بلاف، تے جناب لوکاں نو ہسان واسطے جھوٹیاں سچیاں گلاں کر دینے۔ آئیے اس زبان دی حفاظت کرن والا بندہ، اس نو اللہ رب العزت دی طرفوں مقام کیا ملدا ہے، اور اس دا برا استعمال کرن والا بندہ او دے تے اللہ غصہ کنا ہوندے نے۔ او بندہ اللہ نو کڈا پیڑا لگدا ہے جڑا اپنے آپ نو بڑا تیز تے ترار زبان دے لحاظ نال سمجھدا ہے، جھوٹ مار کے سمجھدا میں مطمئن کر لیا، میں تے لوگاں نو پتہ ہی نہیں لگن دیندا، زبان دا کھٹیا کھانا میں بھائی۔ بڑے فخر نہ کئی بندے دس دے نے، مگر آئیے میرا پیغام نوٹ کیجئے، سونیا پہلا تولیا کر تے پھر بولیا کر، کیونکہ زبان دا جملہ نکلیا ڈیلیٹ نہیں ہوندا، اے اوتھے لکھیا جاندا ہے جتھوں تیری مرضی نال ڈیلیٹ نہیں ہونا، اے عرش والے خالق دی مرضی نال ڈیلیٹ ہونا ہے، او دی مرضی نال ختم ہونا ہے۔ اس واسطے پہلا سوچ تے پھر بول، پہلے تولو تے پھر بولو۔ آئیے ذرا قرآن پاک سنیے، اور میرے انتہائی پیارے دوست جوہر ٹاؤن تو محترم جناب بھائی محمد رمضان صاحب توحید جیولر والے تشریف لے آئے نے، میں ویلکم کرنا، بڑی خوشی ہوئی ہے مینوں۔ اللہ پاک انہاں دا آنا قبول فرمائے، دیگر جتنے تسی احباب آئے ہو اللہ سب دی حاضری قبول فرما لے۔ آئیے ذرا قرآن پاک سنیے بڑی محبت نال۔ فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا سدیدا یصلح لکم اعمالکم ویغفر لکم ذنوبکم ومن یطع اللہ ورسولہ فقد فاز فوزا عظیما۔ سبحان اللہ سبحان اللہ۔ قرآن میں تیری عظمت تو صدقے جاواں، لاکھ وار میں قربان ہوندا جاواں، بڑی محبت نال اور دل لگا کے ذرا آج دا پیغام نوٹ کرنا، اور قرآن پاک دے اس مقام تے غور کرنا، ادھے ترجمے تے غور کر دے جانا۔ اللہ رب العزت نے بدائی کی فرمایا ہے، فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ، فرمایا اے ایمان والیو، ایتھے اے نہیں آکھیا اوے میرے نہ فرمانو، اوے فلانیو، او گناہگارو، او غلطیاں کرن والیو، اوے میرے نال دشمنیاں بھیڈن والیو، اے نہیں آکھیا، بلکہ اللہ رب العزت نے فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ، فرمایا اے ایمان والیو، اے مومنو، فرمایا ڈریا کرو، میں عرشاں دے خالق کولوں ڈریا کرو،
اللہ رب رحمان کو ڈریا کرو. نالی فرمایا وَقُولُوا قَوْلًا سَدِيدًا. فرمایا جدوں بھی اپنی زبان نو کھولو، جدوں بھی بولو تے بات سچی کریا کرو، بات کھری کریا کرو، بات سدھی کریا کرو، بات درست کریا کرو. فرمایا اپنی زبان نو ایویں گندیاں جھوٹ نہ کریا کرو، اپنی زبان نو ایویں ہوشیاری نال اور غیبتاں نال بھریا نہ کرو. دھیان کر دے جانا اے ڈائریکٹ اللہ رب العزت ایمان والیاں نہ مخاطب نے. تے جان میں ابتدا دے اندر دسیا ہے اے زبان ایسی چیز ہے، زبان ایسی چیز ہے اگر بندہ ایدا استعمال برا کردا ہے، اگر اس زبان نو گندیاں کردا ہے، جھوٹ نال گندیاں کردا ہے، اگر اس زبان نو جھوٹ نال پردا ہے، اگر اس زبان نو بے ادبی نال گندیاں کردا ہے، اگر اس زبان نو بڑیاں دی بدتمیزی نال گندیاں کردا ہے، اگر اس زبان نو بندہ گالیاں نال گندا کردا ہے، اگر اس زبان نو گلوچ نال گندا کردا ہے، اگر اس زبان نو چغلی نال گندیاں کردا ہے، اگر اس زبان نو غیبت نال گندیاں کردا ہے، اگر اس زبان نو سونیاں جھوٹیاں گلاں سنا کے لوگاں نو راضی کر کے گندیاں کردا ہے، اللہ اللہ قیامت دا دن ہوئے گا. اللہ رب العزت اس جھوٹے بندے تو، اس گالیاں کڈن والے بندے تو، اس بہتان لگان والے بندے تو، محفلاں دے اندر بیٹھ کے کسے تے بہتان لا کے انہوں رسوا کرن والے بندے تو اللہ اینی نفرت کرے گا. اللہ فرمان گے فرشتیوں اینو لے جاؤ تے جہنم دے اندر سٹ دیتا جائے، اینو جہنم دا بالن بنا دیتا جائے. دھیان کرنا ذرا. اور اگر بندہ اس زبان دا استعمال اچھا کردا ہے، ہجروں بولدا ہے، اس زبان نال سچ بولدا ہے، اس زبان نو سجا کے رکھدا ہے، سچ نال سجا کے رکھدا ہے، اس زبان نو سجا کے رکھدا ہے، صفائی نال سجا کے رکھدا ہے، اس زبان نو قرآن نال سجا کے رکھدا ہے، اس زبان نو حضور دی نعت نال سجا کے رکھدا ہے، اس زبان نو توحید نال سجا کے رکھدا ہے، اس زبان نو سونیا سچائی نال سجا کے رکھدا ہے. تے میرے آقا فرماندے نے قیامت دا دن ہوئے گا اللہ پاک اس بندے نو اپنی رحمت نال جنت دے بڑے بڑے عظیم اللہ دا مالک بنا دے گا. جڑا بندہ اس زبان تو سچ بولدا ہے، غور کرنا ذرا قرآن آندا ہے فرمایا یا ایو الذین آمنوا اتقوا اللہ کونوا قولا سدیدا یصلح لکم ویغفر لکم ذنوبکم ومن یطع اللہ ورسولہ فقد فاز فوزا عظیما. غور کرنا ذرا. اللہ رب اس آیت دے اندر ایک اور نقطہ میں تھوڑے سامنے رکھن لگا وا، گل کر لگا، ذرا دھیان نہ سنیا جے. اللہ فرماندے فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ. فرمایا ایمان والے اور ڈریا کرو ایمان والیا، ہوئے اپنے اپنوں مسلم کہن والیا اور ڈریا کرنا. اور جدوں بولنا ہے تے رب کو ڈر ڈر کے بولیا کر. اس زبان نو بے لگام نہ کریا کر. اور اس زبان دے لوتھڑے نو ایویں بے حیا نہ کر دیا کر. اس زبان دے لوتھڑے نو ایویں
جناب والا آوارا نہ کر دیا کر اس زبان دے ٹکڑے نو ایدے تو جدوں بولنا ہے اور ڈر ڈر کے بولیا کر اور سودے بازیاں کرنے تے ڈر ڈر کے زبان چو جملے کڈیا کر اور کسے بڑے نکے نال گل کرنے تے ڈر ڈر کے رحمان کو گل کریا کر ہر معاملے دے اندر ڈریا کر دھیان کرنا ذرا آؤ نا میں تنوں نبی پاک دی ایک حدیث سناوندا جاواں حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا فرماتے نے فرمایا جڑے ویلے دن چڑھ جاندا ہے صبح ہو جاندی ہے نا فرمایا جسم انسان دے جسم دے سارے اعضاء بدن دے سارے اعضاء اے جناب والا فریاد کردے نے اس زبان دے سامنے پکار رکھ دے نے اور ترلا لیندے نے پتہ جے کی ترلا لیندے نے اے سارا جسم آندا ہے اے زبانے سارا دن اگر تو سدھی رہے گی تے اسی بھی سدھے رہاں گے اگر سارا دن تو ٹھیک رہے گی تے اسی بھی ٹھیک رہاں گے اگر سارا دن تو ڈنگی ہو گئی تو ٹیڑھی ہو گئی تو گندی ہو گئی تے اسی بھی گندے ہو جاواں گے اس واسطے اپنے آپ نو سارا دن سچ نال بھر کے رکھی اپنے آپ نو سدھیاں رکھی اپنے آپ نو صاف رکھی اے زبان پہ فریاد کر دیے تے لوگوں گل سنے آندے ذرا فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا سدیدا قولا سدیدا قولا سدیدا یصلح لکم اعمالکم ویغفر لکم ذنوبکم ومن یطع اللہ ورسولہ فقد فاز فوزا عظیما دھیان کرنا ذرا آؤ میں تنوں تھوڑا جہا اگے لے چلاں اور ساڈی صبح دا آغاز ہوندا ہے اٹھ دیاں گالاں تو ہوندا ہے اور ساڈی صبح دا آغاز اٹھ دیا جناب اور ساڈا تے معمول ہے اسی گل بعد چے کرنے زبان پہلا گندیاں کر لینے زبان تو گال پہلا کر لینے غور کرنا ذرا میرے تیرے نبی پاک نو سوال کیتا گیا ہے سونے اے تے دسو نا سب تو افضل ایمان کیتا ہے سب تو افضل اسلام کیتا ہے تے میرے آقا فرماندے نے حضور فرماندے نے فرمایا سب نالو افضل اسلام اس بندے دا جس بندے دی زبان تے ہاتھ تو دوسرے جناب والا بچ کے رہندے نے جدے کولوں دا مسلمان بھائی محفوظ ہے او دی زبان دی گندگی تو محفوظ ہے او دی زبان دے شر تو محفوظ ہے او دی زبان دی جناب والا گالی گلوچ تو محفوظ ہے اور جڑا زبان دی حفاظت کردا ہے اور جڑا زبان نو صاف رکھدا ہے فرمایا اس بندے دا اسلام اور ایمان سب نالوں افضل ہے پھر میں کیوں نہ کہاں اس بندے دی نماز افضل جدی زبان صاف ہے اس بندے دی تلاوت افضل جدی زبان صاف ہے اس بندے دا صدقہ افضل جدی زبان صاف ہے اس بندے دی خیرات افضل جدی زبان صاف ہے اس بندے دی تہجد افضل جدی زبان صاف ہے اس بندے دی فجر افضل جدی زبان صاف ہے ظہر اثر مغرب عشاء ایک ایک نماز ایک ایک عمل ہوتا افضل ہے ہوتا ایمان افضل ہے اور جڑی زبان پاک صاف تے سچی ہے دھیان کرنا ذرا غور کر میں تینوں اگے لے چلاں میرے تیرے نبی پاک کولوں پوچھیا گیا ہے سونیا اے تے دسو نا کل قیامت والے دن سب تو زیادہ لوگ جہنم تے جان گے تے سونیا کس وجہ تو جان گے سن لو ذرا کان کھول کے سنیا جی سونے کیڑا ایسا لوگ گناہ کرتے ہونگے جدی وجہ تو لوکانو سب تو زیادہ جہنم سے سٹیا جائے گا تے میرے آقا فرمان دینے حضور نے فرمایا او پچھن والے او سوال کرن والے فرمایا کل قیامت نو
جہنم دے اندر دنیا سٹی جائے گی سب تو زیادہ اس زبان دی وجہ تو، اس زبان تے بندے دی شرمگاہ دی وجہ تو فرمایا لوگ جہنم دا بالن بنائے جان گے۔ حالانکہ نیک بھی ہے بندہ، حالانکہ پاک بھی ہے بندہ، حالانکہ تہجد گزار بھی ہے بندہ، آیا زبان چنگی نہ ہوئے تے پھر بھی اللہ اس بندے تو نفرت کرتا ہے، اس بندے تو فرشتے نفرت کرتے ہیں، اس بندے تو اللہ اینی نفرت کرتے ہیں کہ وہ جہنم دا بالن بنا دیتا جائے گا۔ اس واسطے اس زبان دی فکر کر، اوے پہلا تو لیا کر تے پھر بولیا کر، اور پہلا سوچیا کر اور پھر بولیا کر۔ میرے آقا فرماندے نے فرمایا من سامتا نجاہا، فرمایا جڑا بندہ خاموش رہ گیا وہ نجات پا گیا ہے، فرمایا وہ کامیاب ہو گیا ہے۔ تے ایتھے بندہ جڑا چوکھا تر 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 پھڑ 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 کردا ہوئے، چوکیاں سناندا ہوئے، چوکی جنابے والا گل بات کردا ہوئے، لوگاں دے اوئے آئے بندہ ویکھنا گل تے جیاں دے وچ بیٹھ کے کر لیندا ہے، تے جڑا بندہ چپ کر کے رہے خاموشی تو کم لوگاں نے لے اے تے پتہ نہیں آکڑ جے رہندا اے تے پتہ نہیں تکبر چ رہندا بولدا ہی کوئی نہیں، پتہ نہیں انہوں بولنا ہی نہیں ہوندا، اے تے کملا چوکھی سیدھا ذات ہے۔ اور نہ سونیا نہ میرے نبی دی حدیث سننا ذرا، میرے آقا فرماندے نے فرمایا جڑا خاموش رہ گیا وہ نجات پا گیا، کیونکہ جڑی زبان ہوندی ہے نا اے بندے دا بڑا کچھ ظاہر کر جاندی ہے، اے بندے دا بڑا کچھ لوکاں دے سامنے رکھ جاندی ہے، اے بندے تے بڑے عیباں نوں ظاہر کر جاندی ہے، اے بندے کولوں بڑے بڑے گناہ۔ اور ویکھ لو معاشرے سیانے بندے پڑھے لکھے بیٹھے ہو، میرے معاشرے دے اندر آج کل تقریباً ہر کم، ہر غلط کم دی ابتدا، ہر لڑائی دی ابتدا، ہر جھگڑے دی ابتدا، ہر فتنے دی ابتدا، ہر گالی ہر لوچ لپنگ دی ابتدا اس زبان تو ہو رہی ہے۔ زبان دی وجہ تو اور بڑے بڑے خاندان اجڑ جاندے نے، اور بڑے بڑے ٹبر رسوا ہو جاندے نے، اس زبان دی وجہ تو بڑے بڑے تباہ ہو جاندے نے، اور بڑے بڑے بلندیاں تو پستیاں تے آ جاندے نے اس زبان دی وجہ تو۔ غور کرنا ذرا، دھیان کر دے جانا، میرے نبی پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے نبی دا ایک نوکر ہے جنہ دا نام ہے حضرت سفیان رضی اللہ تعالی عنہ۔ حضرت سفیان ثقفی نویں مسلمان ہوئے نے، کلمہ پڑھیا ہے، فرماندے نے میں نبی پاک دے کول آ گیا ہوں تے میں آ کے آکھیا سونیا کوئی ایسا عمل دسو نا جس عمل دے نال میں چمٹ جاواں، سونیا جس عمل دے نال میں چمٹ جاواں اور جنوں کر دیاں سونیا میں جنت دے اندر چلا جاواں۔ تے میرے آقا فرماندے نے فرمایا ربی اللہ قولو ربی اللہ ثم استقم، فرمایا سفیان بن عبداللہ ثقفی فرمایا سن لے اپنی زبان چو کہتے کہ میرا رب اللہ ہے، میرا الہ اللہ ہے، میرا خالق اللہ ہے، پھر وہ دیتے پکیاں ہو جا، پھر وہ دیتے پختہ ہو جا۔ تے حضرت سفیان فرماندے نے میں کیا سونیا اے تے دسو نا کیا تانوں میرے بارے کسی چیز دا خدشہ ہے میں، کیا کسی چیز دا خدشہ ہے میں؟ تے میرے آقا فرماندے نے ایک گل اور سن لے، فرمایا اے نبی پاک نے زبان نو پکڑیا، فرمایا اس زبان دی حفاظت کردا رہے، اس زبان دے شر تو بچدا رہے، اس زبان نو اپنے کنٹرول سے رکھ کے زندگی گزار، اس زبان نو پاک صاحب تے سچ نال بھر کے رکھ۔ فرمایا جس زبان دی حفاظت کرے گا اللہ پاک تینوں انہاں دونوں کماں تے بدلے کل قیامت نو اپنی رحمت نال اپنی جنت دا داخلہ عطا کر دے گا۔
زبان دی وجہ تو غور کرنا ذرا دھیان کر دے جانا فرمایا یا ایو الذین آمنوا اتقوا اللہ قولوا قولا سدیدا قولوا قولا سدیدا اور زبان صاف رکھ اور زبان درست رکھ اور زبان سیدھی رکھ وال ملیں گے تے ادھر ادھر ٹیڑیا نہ کریا کر غور کرنا ذرا دھیان کر دے جانا آؤ نا میں تانوں نبی پاک دا ایک اور نوکر وکھاواں حضرت معاذ بن جبل رضی اللہ تعالی عنہ بیان کرتے ہیں فرماندے نے میں نبی پاک نال سفر پیا کرنا وا سفر کردیاں ایک دن صبح دا ٹائم تے اسی سفر کرنے پے میں اپنی سواری نو نبی پاک دے نیڑے لے آندا تے میں آکھیا سونیا کوئی ایسا عمل دسو نا سونیا جنوں کردیاں میں جنت دے اندر چلیا جاواں سونیا مینوں جنت لب جائے مینوں کو پیارا جا عمل دسو نا تے میرے آقا فرماندے نے فرمایا معاذ اپنی زندگی دے اندر توحید تے عمل تے پکا روی فرمایا اپنی زندگی دے اندر نماز نہ چھڈی فرمایا رمضان آوے تے روزہ نہ چھڈی فرمایا جے رب دے تے زکات دیندا روی رب توفیق دے تے حج کردا روی اے ذرا گل سن لیا جے حضرت معاذ فرماندے نے سونیا میں اے تے کرنا ہی کرنا وا کوئی اور بھی گل دسو نا کوئی اور بھی کسے کام دا آرڈر دیو نا جدی وجہ تو اللہ پاک مینوں عزتاں عطا کر دے اللہ پاک مینوں شاناں عطا کر دے تے میرے آقا فرماندے نے فرمایا معاذ پیاریا آنا پھر میں تینوں ایک اور گل دس دینا وا فرمایا انج کر میں تینوں اسلام دی ایک خوبی تے صفت دسن لگا وا فرمایا معاذ اس خوبی نو تو وی اپنا لے سونیا کیڑی خوبی ہے فرمایا اے جڑی نبی پاک نے اس موقع تے پھر اپنی زبان نو نکالیا ہے فرمایا اس زبان نو ہر قسم دے جھوٹ بہتان گالی گلوچ اور شر تے گندگی تو بچا کے رکھی اس زبان دیاں حفاظتاں کردا رہی اس زبان نو جناب والا اپنے نبی پاک فرماتے ہیں زبان کٹیے آقا نے پکڑی ہے فرمایا معاذ کفا علیک ھذا کفا علیک ھذا فرمایا اینو بے لگام نہ کری اینو کنٹرول تے رکھی فرمایا اللہ بڑیاں خیراں کرے گا حضرت معاذ بن جبل فرماتے ہیں سونیا کیا قیامت نو اللہ پاک جڑی اسی گل بات کر رہے ہیں کیا اللہ ایدا بھی سوال کرے گا کیا ایسی وجہ تو بھی مواخذہ کیتا جائے گا تے میرے آقا فرماندے نے فرمایا معاذ یا معاذ اور معاذ پیاریا اور تیری امی تینوں گم پائے میرے آقا فرماندے نے فرمایا کل قیامت والے دن اس زبان دی وجہ تو بڑے بڑے تیریاں نو جہنم دے اندر اللہ پاک الٹیاں کر کے تے جہنم دیاں گہریاں وادیاں چ سٹ دے گا اے زبان دی وجہ تو بے لگام نہ کیجئے زبان نو اپنے کنٹرول تے رکھیا کر زبان دی اور زبان سنبھال کے رکھیا کر زبان ہر قدم تے سنبھالیا کر ہر موقع تے سنبھالیا کر نو بے لگام نہ کریا کر میرے آقا فرمان حضرت جناب سہل بن سعد رضی اللہ تعالی عنہ بیان کر دینے فرمان دینے نبی پاک نے فرمایا او
دنیا والو فرمایا جیڑا بندہ میں محمد نو دو چیزاں دی ضمانت دیندا ہے دو چیزاں دی ضمانت لاہوریو فرمایا جیڑا انہاں دو چیزاں دی ضمانت دیندا ہے میں محمد اس نو جنت دی ضمانت دینا وا فرمایا ایک اپنی زبان تے دوسری شرم گا فرمایا انہاں دونوں چیزاں دی جیڑا بندہ مینوں ضمانت دے گا میں انہوں محمد جنت دی گارنٹی دینا وا میں رحمان کو جنت لے کے دیاں گا فرمایا یا ایو الذین آمنوا اتقوا اللہ قولوا قولا سدیدا حفاظت کریا کر اپنی زبان دی قرآن آمدہ فرمایا علم نجعل لہ عینین ولسان وشفتین وہدیناہ النجدین فلاقتحم العقبہ وما ادراک ما العقبہ فک رقبہ او اطعام فی یوم ذی مسغبہ فرمایا او لوگو اے جڑیاں تانوں اساں دو اکھاں دتیاں نے انہاں دی بھی حفاظت کرو اور جڑی دو جبڑیاں دے درمیان تانوں نعمت زبان دتی ہے زبان دی بھی حفاظت کریا کرو گل سن لیا جنرا حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم حضرت جناب بخاری دی روایت ہے حضرت ابو سعید خدری رضی اللہ تعالی عنہ بیان کرتے نے فرماتے نے نبی پاک نے فرمایا کئی لوگ ایسے ہویا کرتے نے اور بندہ نیک بھی میں اپنے لفظاں سے ذرا گل سنا اور نیکیاں کرن والے ہو اور تہجد گزارو اور نمازی ہو اور قرآن پڑھنے والے ہو اور صدقے تے خیرات کرنے والے ہو اور بڑیاں بڑیاں نفل تے نوافل دا اہتمام کرنے والے ہو اور سن لیا جے ذرا دھیان نال گل کان کھول کے سن لیا جے میرے آقا فرماندے نے فرمایا کئی بندے ایسے ہویا کردے نے فرمایا بندہ نیک عمل کردا رہندا ہے صدقے خیراتاں حج تے عمرے زکاتاں تے روزے نماز تے تہجداں نفل تے نوافل اور بڑا بڑا تمام کردا رہندا ہے اللہ اللہ فرمایا اینا اللہ دے نیڑے ہو جاندا ہے اینا جنت دے نیڑے ہو جاندا ہے حضور فرماتے نے میرے وال دیکھیا ذرا فرمایا اے دے جنت دے درمیان صرف ایک بلشت اینو بلشت کیا جاندا ہے فرمایا ایک گٹھ دا فاصلہ رہ جاندا ہے اللہ اللہ فرمایا اینا جنت دے نیڑے اپنے اعمال دی وجہ تو ہو جاندا ہے اچانک کسے موقع تے اے دی زبان دے وچوں کوئی ایسا برا جملہ نکلدا ہے کوئی گپ نکلدی ہے کوئی جھوٹ نکلدا ہے بد زبانی نکلدی ہے کوئی شر نکلدا ہے کوئی شیطانی گل نکلدی ہے فرمایا اللہ پاک ایتے تے اینے ناراض ہوندے نے حضور فرماندے نے اللہ اینو جنت تو دور کر کے اللہ اینو جہنمیاں دیاں صفاں تے لکھ دیندا ہے نیک بھی بڑے عمل بھی بڑے بڑے کرتے پیا پر ایک جملہ دعا کرنا اللہ زبان دے شر تو بچا لے اونچی آنکھو آمین اے چنگی گل ہوندی ہے تے کہہ رہا کرو توجہ کرنا ذرا غور کر دے جانا دوسرے پاسے آنا حضور فرماندے نے کئی بندے ویندے ہویا کردے نے فرمایا گناہگار ہوندا ہے خطاکار ہوندا ہے سیاہکار ہوندا ہے غلطیاں گناہ کردا فرمایا جہنم دے نیڑے ہو جاتا ہے اللہ اللہ جہنم تے دے درمیان ایک گٹھ دا فاصلہ رہ جاندا ہے
ایک بالشت دا فاصلہ رہ جاندا ہے. فرمایا اچانک کسے جگہ تے زبان تو کوئی ایسا چنگا جملہ نکلدا ہے, کسے موقع تے زبان دی چنگی استعمال کردا ہے, کسے موقع تے اللہ اللہ درود پڑھدا, میں اپنے لفظاں دے گا کوئی چنگی گل کر لیندا ہے, رب نو ایڈی پسند آتی ہے اللہ پاک اینو جہنم تو دور کر کے تے اینو جنت دیاں صفاں تے شامل فرما دیندا ہے. ایک لفظ دی وجہ تو اس واسطے بولنا ہے, سوچ کے بولیا کر. میں پھر کہاں اور پہلا تولیا کر تے پھر بولیا کر, اور پہلا سوچیا کر تے پھر بولیا کر. میرے تیرے مرشد پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے نبی پاک دے کول چند صحابہ آئے نے, آ کے آندے نے گل سنیا. ہن ماواں بہناں بیٹھیاں نے, خواتین اسلام تے میرے دوست احباب آئے, اور بیبیاں بہناں جتے بیندیاں نے جناب چگلیاں غیبتاں طرح طرح دے پراپو گنڈے طرح طرح دے بہتان. ہاں نہیں میرا بندہ تے انج کر دئی, اے تے چول ہی بڑا ہے, اے تے انج کر میرے نال تے کدی نے ہس کے میرے نال لوکاں دے سامنے رونے روندیاں پھردیاں نے, لوکاں دے سامنے چگلیاں تے غیبتاں طرح طرح دیاں گلاں طرح طرح دے پلین. اے بیبیاں دا زیادہ کم ہویا کردا ہے. سن لو ذرا دھیان نال گل آئی ہے بیبیاں دی, او پائیو دوستو تسی بھی سن کے لے جاؤ, غور کرنا ذرا. میرے نبی پاک کولوں پوچھیا گیا سونیا ایک عورت سونیا بڑی نیک تہجد گزار سی, سونیا بڑی جناب نفل نوافل کرن والی سی, بڑی امیر خاتون سی, سونیا خرچ بڑا کردی سی, پر ایک گل سی او تے صرف اکو نقص سی, زیادہ نقص نہیں سن. او کیڑا نقص سی؟ فرمایا او دی زبان بڑی گندی سی, او دے تو لوگ بڑے تنگ سن, او دے ہمسائے بڑے تنگ سن, او دے محلے والے بڑے تنگ سن, ہے بڑی نیک سی. تے میرے آقا فرماندے نے فرمایا دی زبان گندی سی, اللہ دی زبان دی وجہ تو او دے عمل ضائع کر کے انہوں جہنم دا بالن بنا دے گا. نیک بڑی ہے, نامان کری اپنے عملہ تے, نامان کری اپنے خرچ کیتے تے, ایویں پھولنا جایا کر میں مسیتے پیسے دے چھڑے نے, ایویں پھولنا جایا کر میں مدرسے پیسے دے دیتے نے, ایویں پھولنا جایا کر میں تہجداں پڑھنا. اور پڑھنا ہے اللہ اور توفیق دے وے, نالے رب کولوں ترلے لیا کر سونیا جڑے ٹوٹے دے عمل کرنا انہاں نو قبول کر لے, اور پھر بھی اس زبان نو کنٹرول تے رکھیا کر, ایدی حفاظت کریا کر. دوسرے پاسے صحابہ فرماندے سونیا ایک عورت تے ماڑی جی عورت, غریب جی عورت, کو لمبے چوڑے صدقے پہ نفر نہیں کر دی, کو لمبیاں چوڑیاں خیراتاں نہیں کر دی. سونیا ماڑی جی ہے تے کو فرضی کام کر لیندی ہے, پر سونیا زبان دی بڑی مٹھی ہے, زبان دی بڑی چنگی ہے, لوگوں دے اخلاق دی بڑی تعریف کرتے ہیں. سونیا زبان تو جدوں بولدی سی سچ بولدی سی, زبان تو جدوں گل کردی سی سیدھی تے صاف کردی سی, لوگوں دی زبان تے بڑے راضی سن. تے میرے آقا فرماندے نے فرمایا پھر کی ہویا جے لمبے چوڑے جناب والا دین جوگی نہیں, لمبے چوڑے نفل پڑھن جوگی نہیں سی, اللہ پاک او دی زبان دی صفائی دی وجہ تو اللہ کل قیامت نو اس عورت نو اپنی جنت دا داخلہ عطا کر دے گا. جنت مل جائے گی اس عورت نو. سن لو ذرا دھیان کر لو,
اوے غیبت نہ کریا کر، جھوٹ نہ بولیا کر، اور لوگوں ایویں اپنے آپ نو تماشا نہ بنایا کر، ایویں جناب والا زبان پہ لگام نہ کریا کر، کنٹرول تے رکھیا کر، صاف گل کریا کر۔ اللہ اللہ حکیم لقمان رحمہ اللہ اے جناب والا قرآن پاک دی ایک پوری سورت دا نام اللہ نے اس بندے دے نام تے رکھ دیتا ہے۔ حکیم لقمان ایک جگہ تے کھڑے نے تے جناب والا لوگاں نو بیان پہ کر دینے، قرآن حدیث پہ سنا دینے، دین دیاں باتاں پہ سمجھا دے، مجمع بہت بڑا اکٹھا ہویا ہے تے انہاں دا کو محلے دار انہاں دا کو اپنا اتوں لنگیا ہو سکیا جناب والا میں بھی سن لا، ختم ہویا بیان تے لاگے بہ گیا آندا حکیم صاحب تسی تے بکریاں چرایا کر دے سو ماڑے تے سو اینا رتبہ کیویں پا لیا دے، اینا شان کیویں پا لیا دے، اینا مقام کیویں پا لیا دے، اج دنیا تانوں پہ سن دی ہے، اج لوگ تواڈے سامنے سناٹے دی طرح جناب والا کھڑیا ہو کے تواڈے بیان پہ سن دے نے، کس وجہ تو مقام پایا ہے؟ فرماندے نے میں مقام پایا ہے، میں اپنی زبان دی حفاظت کرتا رہا ہوں، فضول نہیں سنبھولتا، زبان دی حفاظت دی وجہ تو اللہ پاک نے اور دوسرے نمبر تے نیک گل دا بیان رکھیا ہے کہ میں جیڑا بھی بولنا ہے، جیڑا بھی کام کرنا ہے، میں رحمان نو دا جواب دینا ہے، میں اللہ دے سامنے پیش ہونا ہے۔ فرمایا ان دو گلاں تے عمل کرتا رہا ہوں، اج اللہ پاک نے بدلے تے اندر مینوں احسان عطا کر چھڑیا۔ اج میں لوگاں نو قرآن سنانا وا پیا، اج میں لوگاں نو قرآن سنانا وا پیا، اللہ دا فرمان سنانا وا پیا، اج میں لوگاں نو دین توحید دی دعوت پیا دینا وا۔ اوے لوگو زبان میں دسی ہے اے زبان ایسی چیز ہے، ایدی وجہ تو اللہ بڑیاں بڑیاں بلندیاں عطا کر دیندا ہے، بڑیاں بڑیاں شاناں عطا کر دیندا ہے۔ غور کرنا، ذرا دھیان کرنا، آؤ میں تانوں ایک محدث دی گل سناواں۔ اوے حدیث پڑھان والے شیخ الحدیث نے فرماندے نے میں لوکاں نو دیکھیا، لوگ جناب ایویں بولی جاندے، جھوٹیاں سچیاں گلاں کری جاندے نے۔ فرماندے نے میں ویکھیا تے میں آکھیا کیوں نہ میں اپنی زبان نو سنبھال کے رکھاں، کیوں میں اپنے بول ضائع کراں، کیوں میں ایویں بولدا پھراں۔ فرماندے نے میں اپنی زبان دے اندر منہ دے اندر ایک موتی رکھ لیا، 8 سال موتی رکھیا ہے۔ فرماندے نے صرف اس واسطے کہ میں فضول بولا نہ، میں جھوٹ نہ بولا، میں چغلی نہ کراں، جدوں گزرا اچھی گل کرن دا موقع ہوندا سی موتی کڈدا سا، ہاتھ سے پھڑدا سا تے بولن لگ جاندا سا، اچھی گل کر کے پھر موتی نو منہ تے رکھ لیندا سا تاکہ فضول گل نہ کر سکاں۔ اوے لوکو او لوگ نے جڑے رب دے قریب سن، رب دے ولی سن۔ حضرت امام بخاری رحمہ اللہ انہاں اپنی کتاب تے لکھیا ہے، فرماندے نے مینوں اللہ دی قسم ہے کل قیامت نو اللہ پاک میں امام بخاری کولوں اس زبان دے بارے سوال نہیں کرے گا، غیبت دے بارے سوال نہیں کرے گا۔ کسی نے پوچھیا امام صاحب تسی ایڈی یقین نال ایڈی تسلی نال کیویں کہہ سکدے ہو؟ فرماندے نے میں تاں کہہ سکنا وا، فرماندے نے میں اپنی زندگی دی اندر کدی اس زبان نال فضول گل کیتی کوئی نہیں، میں اس زبان نال کدی کسی دی غیبت کیتی کوئی نہیں، میں زبان نال جدوں بولیا سچ بولیا، ایدے نال کدی کسی تے بہتان تے غیبت لگائی کوئی نہیں۔ فرمایا مینوں صاف رکھیا ہے۔ اور لوگوں رب تے او مومن لوگ سن، قرآن آندا ہے اور جنہاں اس آیت پہ عمل کیتا ہے، فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ قولوا
قولن سدیدا، او جنہ زبان نو سچ نال رکھیا ہے، او جنہ زبان تے سچ دا خزانہ رکھیا ہے، او جنہ زبان تے سچائی تے پاکیزگی نو رکھیا ہے، زبان نو گندیاں نہیں کیتا، اللہ پاک نے انہاں نو اے رتبے عطا کر دتے نے۔ آنا پھر میں محبت نال کہاں اپنی زبان نو سچ نال رکھیا کر، اپنی زبان نو پاکیزگی نال رکھیا کر، اپنی زبان نو سنبھال کے رکھیا کر، اور اس زبان نال اللہ اللہ کریا کر، اس زبان نال رب رب کریا کر، حضور دیاں نعتاں پڑھیا کر، اس زبان نال ذکر کریا کر، اس زبان نال نبی پاک دی شان چے درود پاک پڑھیا کر، اس زبان نال اللہ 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 پاک دیاں تعریفاں کریا کر، غور کر دے جانا، ذرا دھیان کر دے جانا، تے آؤ نہ پھر میں محبت نہ کہہ جاواں، غور کرنا، ذرا دھیان کر دے جانا، میں حضور دی عظمت چ چند جملے پڑھ جاواں تاکہ تہاڈا ایمان بھی دادا ہو جائے اور زبان۔ اور میں تے غور گل کراں اس قوم دی، مینوں حیرانگی ہوندی اس قوم دے، آج کل تہاڈے لاہور دی افدر تماشا ہی بن گیا ہے۔ اس کملے آکھیا لاہور دا کوئی پاوا تے اختر لاوا، کیسا بدبخت ہے اور کیسی ایک قوم ہے، انہوں قرآن وال بلاؤ، حدیث وال بلاؤ، سنت وال بلاؤ، کسے نعرہ تکبیر وال بلاؤ، اس قوم دا دھیان ہی نہیں ہوندا۔ اوتھے جناب ہر بندہ او دا جملہ کہہ کہہ کے ٹک ٹوکاں بناندا پھردا ہے، ویڈیو بناندا پھردا ہے، جی لاہور دا کو پاوا تے اختر لاوا۔ میں کیا مولا نو مگرو لاواں، او کیسی بدبختی، ساڈا میڈیا بھی جناب والا، او میڈیا بھی تماشا بنائی پھردا ہے۔ اور نہ کملیو ایویں ساڈے ملک نو بدنام نہ کریا کرو، تماشا نہ بنایا کرو، او غیر ملکی میڈیا او جناب والا بیان کی دیندا ہے، او خبراں کی دیندا ہے کہ خانہ کعبہ دے اندر ایک کبوتر کعبہ فوت ہو گیا ہے، او دا جنازہ پڑھیا گیا ہے، امام کعبہ نے او دا جنازہ پڑھایا ہے، اور جناب والا او کبوتر کعبہ ایک بزرگ سن جنہاں نوں کبوتر دا نام دتا گیا ہے، کس گل تو دتا گیا ہے؟ اے جناب 16 سال دی عمر دی اندر بیت اللہ داخل ہوئے نے، مسجد حرام چ داخل ہوئے، اور 116 سال دی زندگی پائی تے فوت ہو گئے نے۔ او جناب والا کدی طواف کرتے نظر آئے، زمزم پیندے نظر آئے، صفائیاں کرتے نظر آئے، امام صاحب دے بالکل پیچھے صف اول تے نماز پڑھتے نظر آئے، انہاں نوں کبوتر کعبہ کے آ گیا فوت ہوئے نے۔ بیت اللہ دے امام نے جنازہ پڑھایا، ایک عام جے بندے دا رب نے سانہ دے دتیاں۔ اوے عرب دا میڈیا، غیر ملکی میڈیا ان دی خبر سناوے تے ساڈا میڈیا لاہور دا اکو پاوا تے اختر لاوا مر جا ڈب کے، مینوں آندے نے چپ کر بولنی نا، اے قوم ترقی تے جا رہے، اوے بول تے چیک کرو نا، اوے منہ چ بول بولنے نہیں تے اللہ اکبر تے بول بولیا کر، زبان تو بول نہیں، حضور پاک تے درود پڑھیا کر میں محبت نہ۔ ان پر درود ہم نے وظیفہ بنا لیا ہے، ان پر درود ہم نے وظیفہ بنا لیا، یہ کام زندگی کا سلیقہ بنا لیا، ان پر درود ہم نے وظیفہ بنا لیا، یہ کام زندگی کا سلیقہ بنا لیا، دیکھو نہ حسان سے سنتے ہیں ناز خود، دیکھو نہ وہ حسان سے سنتے ہیں نعت خود، ہم نے بھی اس عمل کو طریقہ بنا لیا، ہم نے بھی اس عمل کو طریقہ بنا لیا، آقا پر درود ہم نے وظیفہ بنا لیا، حضور پر درود ہم نے وظیفہ بنا لیا، صدیق کو امام
بنایا رسول نے، صدیق کو امام بنایا رسول نے، ہم نے ابو بکر کو خلیفہ بنا لیا، ہم نے ابو بکر کو خلیفہ بنا لیا، حضور پر درود ہم نے وظیفہ بنا لیا۔ اللہ اللہ زبان تے وظیفہ رکھیا کر، حضور دی توحید مالا، اللہ دی توحید مالا، حضور تے درود مالا، وظیفہ رکھیا کر، حضور پر درود ہم نے وظیفہ بنا لیا۔ یہ کام زندگی کا سلیقہ بنا لیا، صدیق ہم سفر ہے شب ہجرت آپ کا، صدیق ہم سفر ہے شب ہجرت آپ کا، آقا نے عائشہ کو رفیقہ بنا لیا۔ اے امی عائشہ دی گل آئی کہو سبحان اللہ۔ آقا نے عائشہ کو رفیقہ بنا لیا، سنتا ہے خود عرش پر سب کی گفتار، سنتا ہے خود اللہ عرش پر سب کی گفتار، ہم نے قرآن کو وظیفہ بنا لیا، حضور پر درود ہم نے وظیفہ بنا لیا، یہ کام زندگی کا سلیقہ بنا لیا۔ دیکھو نا حسان سے سنتے ہیں نعت خود، دیکھو نا حسان سے خود سنتے ہیں نعت، ہم نے بھی اس عمل کو طریقہ بنا لیا، حضور پر درود ہم نے وظیفہ بنا لیا، یہ کام زندگی کا سلیقہ بنا لیا۔ اللہ کو دعا ہے اللہ پاک سانو سب نو اپنی زبان دی حفاظت کرن دی توفیق دے وے، زبان نو پاک رکھن دی سچ نال، قرآن نال، درود نال، حدیث و سنت نال اللہ سانو انو پاک رکھن دی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔